السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال نیں؟ امید اے کہ خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ تے جناب، پنجابی وسیب تے ولاگنگ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا اے اک نویں ویڈیو دے نال۔ بندہ ناچیز محمد علی خضر تہاڈی خدمت وچ حاضر اے۔ تے جناب محترم، اج دی جیہڑی ولاگنگ اے، ایہہ باہیوال دربار اے، باہیوال شریف۔ ایہہ جناب اوتھے دی ولاگنگ ہوئے گی۔ ویڈیو نوں اینڈ تک ویکھنا اے، ویڈیو نوں سکپ نہیں کرنا، تہانوں بہت زیادہ مزہ آئے گا۔ باہیوال دربار پاک تے میں چلنا جناب، میرے نال ہی رہنا۔ جی پیارے احباب، میں پہنچیا جناب محترم باہیوال سرکار۔ حضور بابا محمد شاہ زلفاں والی۔ حضور بابا محمد شاہ زلفاں والی سرکار۔ حضور بابا محمد شاہ زلفاں والی سرکار، انہاں دے دربار پاک تے ہاں۔ اور حضور بابا مالن شاہ قادر قلندر، جیہڑی انہاں دی چلہ گاہ اے، میں اس تے اج پہنچیا ہاں۔ ایہہ سارا نظارہ میں تہاڈے نال جناب شیئر کرنا اے۔ تساں ویڈیو نوں اینڈ تک ویکھنا اے تاکہ ٹوٹل نظارہ تسی جناب سعادت حاصل کر سکو۔ کہ نزدیک جاؤ گے، وہ پورا لکھا جائے گا۔ ایہہ تے میں اتھے دیکھ لاں۔ ایہہ جی چلہ گاہ اے حضور بابا مالن شاہ قادر قلندر مست الست۔ جناب، ایہہ مست جیہڑے نیں، ایہہ مستی دا مرکز اے۔ ایہہ مستی دا مرکز اے جناب۔ اوہ درویش آکھ رہے نیں، جیہڑے ساڈے نال درویش نیں، اوہ آکھ رہے نیں کہ ایہہ مستی دا مرکز اے جناب۔ اور جدوں بندہ مستی توں اگاں لنگھ جاندا اے، جدوں ایہہ مقام آ جاندا اے بندے تے، اودوں بندہ ولایت دے درجے تے فائز ہوندا اے۔ اور بڑا وڈا ایہہ چلہ گاہ تہانوں نظر آ رہیا ہونا۔ میں تہانوں تھوڑا جیہا اندر دا نظارہ وی کروا دیواں۔ تے جناب حضور بابا جی دا ایہہ چلہ گاہ اے اور اتھے جناب آ کے اک روحانی کیفیت دا سماں طاری ہویا۔ اور الحمدللہ۔ ایتھوں سرکار شروع ہویا سن کم سارا۔ جی، ایتھوں آ کے، ایتھے بیٹھے رہے، فیر روضہ تاں پچھے بنیا سارا۔ اچھا، اچھا۔ درویش مینوں دس رہے نیں کہ ایتھوں آ کے بابا جی نے اپنی جیہڑے روحانی سلسلہ اے، جی، شروع ہویا۔ اوہدا شروعات جیہڑی اے، اوہ ایتھوں اس درگاہ توں ہوئی جیہڑی تسی ویکھ رہے او۔ ایتھے مولا علی مشکل کشا انہاں نوں دسے سن، انہاں نال ہم کلامی گل بات کیتی۔ اچھا۔ ملا تے ایتھے ہی، فیر اوہ ایتھے نال ون اے۔ جی، جی۔ اوہ ون تھلے بیٹھے رہے، اوتھے گھوگی نے آنڈے لائے زلفاں دے وچ۔ اچھا۔ اوہ بچے کڈھے، 3 مہینے فیر نہیں اٹھے جنا چر گھوگی اتے رہی اے۔ کدی اڈدی سی، جاندی سی۔ واہ، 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 واہ۔ ایہہ وی کرامات۔ اوتھے، اصل اوتھے بہندے سن۔ غلام نبی تسی دس رہے او؟ ہاں جی، غلام علی۔ جی، بھائی غلام علی صاحب آکھدے پئے نیں کہ ایہہ جیہڑے بزرگ دے اسی دربار تے موجود ہاں، جیہڑا تہانوں نظر آ رہیا اے، ایہہ جناب ایسی اک ہستی نیں کہ ایہہ اک جگہ تے بیٹھ کے اپنا کوئی مراقبہ کر رہے سی کوئی، اور گھوگی نے آ کے سر اتے جناب آلھنا بنایا۔ زلفاں سن۔ زلفاں سن آپ دیاں، اور زلفاں دے اندر آ کے انہاں نے اپنے آنڈے لائے۔ اور بابا جی اتنی دیر بیٹھے رہے جتنی چر کر اوہ بچے جوان ہو کے اس گھوگی دے اڈ نہیں گئے۔ اگے چلدے آں، سارا نظارہ تہاڈے نال شیئر کراں۔ محمد شاہ زلفاں۔ ایہہ جی، ایہہ جیہڑا، ایہہ تہاڈی ڈیوٹی اے بھئی، چراغ کر دتا۔ ہاں، آ گیا، پچھیا دسیا، پانی اندر دسیا پچھیا۔ اچھا، اچھا۔ ورنہ آکھ دینا دوسرے نوں، فیر آپے دوسرے اندر پانی دے۔ چلو۔ جی، ایہہ دربار عالیہ بہت ہی قدیم دربار پاک اے اور اس تے مینوں آن دی سعادت حاصل ہوئی تے میں سوچیا کہ دوستاں دے نال وی ایہہ نظارہ شیئر کیتا جاوے تاکہ اوہ وی سعادت حاصل کر سکن، کیونکہ ایہو جہی جیہڑی سعادتاں ہوندیاں نیں، ایہہ نصیباں دے حصے چ آندیاں نیں۔ اور پنجابی وسیب چینل نے ایہہ اپنا چارہ کیتا اے کہ بزرگاں دے، جیہڑے بزرگان دین نیں، جنہاں نے دین دا کم کیتا اور سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کردے رہے، تے انہاں دا جناب جیہڑے دربار زندہ ہوئے، اوہ میں سوچیا کہ پنجابی چینل دے راہیں جناب تہاڈے تکر وی اسی اوہ پہنچائیے۔ جناب، ایہہ جیہڑے مور نظر آ رہے، ایہہ وی، ایہہ جناب دربار پاک دے نال انہاں دی خاص محبت اے۔ اور ایہہ کھلے عام پھر رہے نیں اور نہ ایہہ جاندے نیں اور ایہہ بڑی ساری محبت فرمیندے نیں دربار دے نال۔ تے جناب تسی ویکھ رہے او، بڑے ہی خوبصورت مور نیں جناب، ایہہ ویکھو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جناب، بہت ہی خوبصورت ایہہ پرندہ اے۔ اور ایہہ جیہڑے تہانوں نظر آ رہے نیں، ایہہ دربار پاک تے ہی ہوندے نیں جناب۔ بڑا ایہہ نظارہ اک خوبصورت نظارہ اے۔ اور اچھا، میں سمجھدا کہ جیہڑے بزرگان دین نیں، انہاں نال جانور، انسان چھڈ کے جانور وی محبت کردے نیں۔ جیہڑے سرکار دو عالم نور مجسم دے ہو گئے، او جناب پوری دنیا۔ ساڈے ایہہ بھائی درویش نیں، اس دربار دے جیہڑے درویش نیں، غلام علی وہاڑی دے نال جنہاں دا تعلق ہے، انہاں دے والد صاحب دا جیہڑا مزار ہے، انہاں دے والد صاحب دی جیہڑی قبر مبارک ہے، او وی جناب ایتھے ہی بزرگاں دے قریب ترین ہے، کیونکہ والد صاحب نے وی ساری زندگی انہاں دی خدمت کیتی ہے بابا زلفاں والی سرکار دی۔ اور ایہہ اگے جناب غلام علی صاحب وی ایہہ پورا مہینہ خدمت واسطے۔ ایہہ جناب درویش دس رہے نیں کہ جیہڑا ایتھوں دا عرس پاک ہے، جیہڑا میلہ ہوندا ہے، ایہہ جناب 27 اسو۔ ہاں، 12 اسو۔ 12 اسو نوں جناب، ایہہ 12 اسو نوں ایہہ عرس پاک تے میلہ ہوندا ہے اور 3 دن دا ایہہ جناب میلہ ہوندا ہے، عرس پاک ہوندا ہے۔ ایتھے جناب کافی سارے نعت خوانی وی ہوندی ہے اور قوالیاں وی ہوندیاں نیں، منقبتاں وی ہوندیاں نیں۔ جناب مولا علی دی تے شان دے وچ کافی کجھ پڑھیا جاندا ہے۔ تے جناب تسی جیہڑے شوق رکھدے ہو، جیہڑے نزدیک ترین مینوں ویکھ رہے ہو، او جناب آ کے سعادت حاصل کر سکدے ہو۔ اگے چلدے ہاں جناب۔ اچھا، تے تسی فیر وہاڑی توں پورا ٹبر آئے ہو کہ کلے جنے آئے ہو؟ فی الحال میں تاں بچی نال اک، تے فیر اک ڈیوٹی دئی، بچی اندر کم کردی پئی۔ اچھا، اچھا۔ گھر دے وچ تے باقی۔ ماشاءاللہ جی، بڑی گل، تہانوں سعادتاں حاصل نیں، کیونکہ ایتھے تھلے آ ویکھو، آ پرلے پاسے۔ جی جی، اج میرے نال جیہڑے مینوں دوست ملے نیں، بڑے شفیق اور بڑے پیار کرن والے نیں۔ اور کیونکہ آکھدے نیں نا کہ چنگیاں دے بندہ لڑ لگ جاوے تے فیر بندہ چنگا ہو جاندا ہے، اور ماڑیاں دے لڑ لگ جاوے تے ماڑا ہو جاندا ہے۔ انہاں دی چنگیاں دی صحبت سی۔ اج انہاں نے جناب بڑے ہی پیار نال، ادب دے نال مینوں پورے دربار دا وزٹ کروایا ہے۔ ایہہ جیہڑا تہانوں نظر آ رہیا ہے، ایہہ او مقام ہے جتھے بابا جی حضور بیٹھ کے، بابا زلفاں والی سرکار بیٹھ کے چلہ کر رہے سی، اور جتھے آ کے اس گھوگھی نے آنڈے لائے۔ آپ دے سر مبارک وچ، پگڑی مبارک وچ آ کے آلھنا بنا کے آنڈے لائے، اور 3 مہینے، غالباً جتنے دن وی او سیندی رہی آنڈیاں نوں، یعنی کہ سیوے بیٹھی رہی، اتنی دیر بابا جی ایتھے تشریف فرما رہے۔ ایہہ جیہڑا تہانوں مقام نظر آ رہیا ہے، میں تہانوں تھوڑا جیہا تفصیل سرکار بیٹھے رہے۔ ایہہ جی، ایہہ قبر مبارک نہیں ہے جناب، ایہہ چلہ گاہ ہے بابا زلفاں والی سرکار دی۔ ایتھے آپ بیٹھے سی اور ایتھے آ کے ایہہ جیہڑا تہانوں رکھ نظر آ رہیا ہے، بڑا قدیم زمانہ رکھ ہے۔ 1-2 کنال جگہ ویکھ لو، پورے ساری دی وزٹ دے لو۔ جی، ایہہ ٹوٹل جیہڑا تہانوں نظارہ آ رہیا ہے، ایہہ جناب، ایہہ جیہڑے ہوندے نیں، اکو درخت دے پودے نیں سارے۔ ایہہ جناب ہکے درخت دے سارے پودے نیں اور ایتھے اس گھوگھی نے آنڈے لائے سی۔ امید ہے کہ تہانوں اج دا ولاگ اچھا لگ رہیا ہوئے گا۔ اگر اچھا لگے تے چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں پریس کرنا تاکہ ہر آون والا ولاگ تہاڈے تک بآسانی پہنچے۔ اگے چلدے ہاں، کوئی مقامات ہے نیں تے او تہاڈے نال شیئر کردے ہاں جناب۔ ایہہ جی بابا جی حضور جیہڑے کہ بابا گنج شہید۔ گنج شہید۔ جناب بابا جی گنج شہید جیہڑے نیں، انہاں دا دربار پاک دا ایہہ بیرونی جناب گیٹ۔ اگے چلدے ہاں، تہانوں سارا نظارہ آ جائے گا۔ ایہہ انہاں دا جیہڑا بلند و بالا تہانوں مینار نظر آ رہیا ہے، ایہہ بابا جی دا دربار پاک دا مینار ہے۔ اگے چلدے ہاں جناب جی۔ ہاں جی، پورا رونق۔ اچھا، او چلو پورا سلسلہ۔ ہاں جی۔ جنہاں دے تہانوں ناں دسنے، انہاں دربار نے، او زندہ مثال وچ کرو۔ او میں او وچ آؤ لیاؤنا وچ۔ ایہدے مگر اک میں بڑی سوہنی قوالی لانی۔ ایہہ جی دربار پاک دا بیرونی جیہڑا ہے نظارہ ہے، اور بہت ہی ٹھنڈیاں ایتھے چھاواں نیں، اور تسی پرندیاں دی چہچہا سن رہے ہو۔ ایہہ پرندے وی آ کے جناب ایتھے ایہہ زیارت کردے نیں اور ذکر کردے نیں جناب۔ ایتھے ٹکدے نیں۔ ایہہ آ کے رات ساری ایتھے ٹکدے ہوندے نیں۔ تے جیہڑے شخصیات دا تسی جناب میں تہاڈے نال گل بات کر رہیا سی، او میں تہانوں انہاں دی تصویراں وی وکھا دینا واں کہ او کیہڑے نیں۔ ایہہ تہانوں سامنے اک فلیکس نظر آ رہی ہونی۔ اس فلیکس دے اُتے جناب میں درویش کول پچھاں گا کہ جیہڑے ایس سائیڈ تے بیٹھے نیں، او کیہڑی سرکار نیں، اور زلفاں دی سرکار جنہاں دے سر مبارک دے وچ گھوگھی نے آنڈے لائے نیں، او آنڈے لائے سی، او میں تہانوں انہاں دی زیارت نال وی تسی مستفیض ہو سکو گے۔ ایہہ جناب تسی ویکھ رہے ہو۔ ایہہ حضور بابا مالن شاہ، ایہہ بابا محمد شاہ۔ ایہہ جی حضور بابا مالن شاہ قادر قلندر۔ ایہہ بابا محمد شاہ اور زلفاں والے۔ ایہہ جناب بابا محمد شاہ زلفاں والی سرکار، جنہاں دے سر وچ گھوگھی نے آ کے آنڈے لائے سی۔ ایہہ انہاں دے صاحبزادے بابا مالن شاہ دے، ایہہ صاحبزادے۔ بابا مالن شاہ دے درویش دس رہے نیں کہ صاحبزادے نیں۔ ایہہ انہاں دے پوترے نیں، ایہدے صاحبزادے۔ ایہہ جناب پوترے نیں جیہڑے تسی دربار ویکھ چکے ہو۔ ہاں جی۔ تے مزید جناب گدی نشین ہن ایہہ نیں۔ گدی نشین ہن ایہہ۔ انہاں دا کی نام ہے بھلا؟ پیر سرفراز۔ جی، ایہہ پیر سرفراز جیہڑے نیں، ایہہ گدی نشین نیں دربار دے، اور ایہہ ایتھے اپنی ہن انہاں دا اپنا آستانہ ہے اور ایہہ دربار دی خدمت کر رہے نیں۔ ایہہ جناب جیہڑی تصویر تہانوں نظر آ رہی، اور جیہڑا میلہ ہوندا جناب، میں تہانوں تاریخ وکھا دیواں۔ ایہہ جناب باتاریخ 28، 29 ستمبر بھائیوال، بھائیوال شریف جناب ایہہ میلہ ہوندا جے، اور جس دوست ایتھے آنا ہووے جناب ضرور تشریف لیا سکدا ہے۔ اور میں بڑا شکر گزار ہاں جناب۔ اچھا، اچھا۔ میں جناب ضرور انہاں نال میں وزٹ کراں گا۔ ایہہ جناب جیہڑے ایہہ دربار، میں ولاگنگ درباراں دی لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا ہے۔ اج جناب میں دربار تے پہنچیا اور مینوں اچھے آدمی مل گئے، اس واسطے ولاگنگ، تہانوں امید ہے کہ اج دی ولاگ اچھا لگا ہوئے گا۔ اگر ولاگ اچھا لگا ہوئے تے چینل نوں سبسکرائب کر کے تسی وی ذرا کہنا کہ چینل نوں سبسکرائب کر لین۔ سبسکرائب کرو جی، ہاں۔ تے ٹلی وی کھڑکا لینی جناب۔ ہاں جی، ہاں جی، آکھے۔ ایہدی ٹلی کھڑکانی، اوپر والی تن ٹلیاں آن گیاں، تھلے والی چھڈ دینی، اس توں اتلی چھڈ دینی، جیہدے ٹلی نال کن ہون گے، اس جناب ٹلی نوں پریس کر لینا۔ ملدے آں کسے ہور ولاگ وچ، اجازت دیو، تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد۔